نہیں الحمدللہ والصلاة والسلام علی اہلہا اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. ایک دفعہ کھڑ کے درود پڑھو نبی پاک کی ذات سے. حضرت سفیان ثوری تھوڑا جا لوز کرو, تھوڑا جا کٹ کرو. آسی صاحب بار پورا کھول دیں. میں 80 سال دا بڑھا بندہ یار انہیں جوگا نہیں جی. سفیان ثوری رحمت اللہ تعالیٰ علیہ کعبے دا طواف پہ کر دینے تے ایک کاکا اگے لگا ہے جنہاں لوگاں نے عمرہ یاد کیتا ہے. انہوں نے پتہ ہے پی جدو کعبے دے چکر لائیے ہر چکر دی ایک دعا ہوں دی. میری سمجھ آ رہی ہے نا؟ ہر چکر دے ایک دعا مانگی جاندی ہے. او بچہ کوئی دعا نہیں مانگتا, درود ہی پڑھی جاندہ ہے. جڑا کر دی نہ لڑکے ہو نہ بولیا جی, بالکل درود پڑھی جاندہ ہے. پہلے چکر تے خواجہ سفیان ثوری نے برداشت کیتا, دوجے چکر تے تریجے تے کہیں نے کاکا ایتھے دعا مانگی دی ہر چکرے چک مخصوص کلمات نے. وہ آندہ ہے تو بابا اپنی کر مینوں درود پڑھن دے. 7 چکر پورے لہنے تو درود ہی پڑھی جاندہ ہے. اخیر سفیان ثوری رحمت اللہ علیہ نے دی باں پھڑ لئی پی یار جے تو مینوں نہیں سمجھ دا تے مینوں ہی سمجھا دے پی میں تینوں آنا پی درود چھڑ دے تے تھے دعا مانگ تے تو درود پڑھی جانا ہے. انہیں کہا بزرگا میں یمن تو آیا اپنے ابے نو نال لے کے جہاں شام پہنچے ہیں. میرا ابا بیمار سی, ایک سرائت کمرہ لے لیا. ابا میرا رات نو فوت ہو گیا, اتے کپڑا پاتا. میں گھنٹے تو بعد منہ تو کپڑا لیا تے ابے دی شکل بگڑی سی. میں پریشان ہو گیا بھی جے کسی نے باہر جا کے دساں گا انہاں آ کے میرے ابے دی شکل ویکھی انہاں دفن نہیں کرنا, وہ سڑ دیں گے باہر. کی کرا سوچ سوچ کے نا تے دلے چاہیا انہوں واج مار جنہیں کدی نہیں آکھی. جنہ دے قائم نے وہ دے کھڑے کر کے قائم, جنہ دے ٹوٹے نے انہوں نے چھوڑی ہے. انہیں کیا انہوں واج مار جنہیں کدی فقالا کتو لا جنہیں کدی نہ نہیں آکھی. اے مدینیاں نے منہ کر کے کہیں دا سونے نہ میری ماں کول, نہ پھوپھی, نہ چاچا, نہ بابا, نہ تایا, نہ ماما, تیرے تو سوا کوئی نہیں تے چھیتی بوڑی وے طبیبہ. اے روندہ روندہ کہیں دا بزرگاں میں سو گیا. بائی پھڑ کے تے خواب سرکار کملی والے آقا نے اتو کپڑا لایا تے میرے ابے دے منہ تے انج ہاتھ پھیرے ہے. جہاں ہاتھ چکیا تے 14ویں دے چاننگو چہرہ. میں لتا پھڑ لیا. میں کیا لاج پالو تسی کون ہو؟ میں یتیم پردیسی. ابے میرے دی شکل بگڑی. تسی کون ہو؟ فرمایا جنہوں واجہ ماردہ سے میرے نبی ہو جی. ایک کملی والے آقا میں پردیسی بچہ, اے میرے ابے تے کرم کیوں کیتا جی؟ ہون اے گالے فیصلہ بادیو سننا لی. رسول نے کیا تیرا باپ ہر روز سون تو پہلے میرے تے 300 واری درود پڑھ دا سی. آج نہیں پڑھیا, آج درود نہیں آیا. تے میں سوچیا بھی یہ غلام بھول گئے تے آپ ہی پتا کر لئیے. تے جہاں میں آیا یہ دی شکل بگڑی ویکھی ہے ایبان دی وجہ تو تے میری رحمت جوش آ گئی ہے کہ پڑھے میرے تے درود ہے. تے میں ہاتھ پھیریا تے چمک اٹھیا. ذرا تو ہون پڑھ ہاں درود جے شرم آگئی ہوئے دن دے. والا علی کا با تمام دوست پڑھے صلاة و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ اِنَّا اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون. خبردار حد خبردار سجن بھی کہی دے تے خبردار دشمن بھی کہی دے. پوچھا جی کیویں؟ میں سمجھانا والا مولویاں رٹے والا نہیں. توجہ
اگے ٹریا جانا ہے، اگے ٹویا آ گیا پیچھے یارڈ، او خبردار ہو گیا ہوئے اگے ٹویا ہی. اے سجن نو خبردار کیا ہے تے جے دشمن ہوئے اے علاقہ ساڈا ہی خبردار. لفظ ایک کے چہرہ کھڑیا ہونا چاہیے، لفظ ایک کے لیکن اگے مخاطب مختلف نے. اللہ نے کیا خبردار، جڑے مانی ہو بھی ذہن چ رکھ لو کہ ولیاں نو خوف نہیں آندا. جڑے منکر ہو بھی ذہن چ رکھ لو ولی بے نہ اجے سمجھ نہیں آئی. اوئے بجلی دے کھمبے تے لکھیا ہوندا خبردار، میرا خیال لکھیا ہوندا ہے. ہون تے مدت ہوگی کدی ویکھیا نہیں، لیکن ساڈے دورے چو لال رنگ دا تے لکھیا ہوندا سی خبردار. کی مطلب؟ اوئے اے دے وچ تاری، اس تار دا تعلق ہی پیچھے پاور ہاؤس نال، وچ کرنٹ 440 11,000 وولٹ 66,000 وولٹ. ہاتھ لے گا او جان دا خطرہ ہی خبردار. اللہ نے کیا خبردار، ایک قبر ہی ولی دی، اوے دا کنیکشن ہی مدینے آلے پاور ہاؤس نال، او تھے جان دا خطرہ ہی، تھے ایمان دا خطرہ ہی. بولیا نہیں یار دوں. اچھا کدی چڑیا کر گئے ہو تے شیر دے پنجرے دے باہر خبردار لکھے آندا ہے، باقی باندنا نال پنگا لے لے، اے دے نال پنگا نہ لے، اے ہی جنگل دا شیر، جے اے دے نال پنگا لیا تے اے آگیا غصے ہی تے لے دے جائے گا. اللہ نے کیا خبردار. آئے اللہ دا ولیہ. میں ایک محفل گیا نا تے چیٹا آ گئی، انہیں کوئی سوال پوچھا، اے قبراں اتے کپڑا پاندے ولی نو سردی لگ دی ہے. میرا خیال گل سننا بھی ہے. شاہ جی اے دربارہ دے چادراں چڑھان دے ہو، اے ولی نو سردی لگ دی ہے. میں کہ کھلوتا رہی جائی نا، اوہ کعبے اتے گلاب پایا رب دے گھر نو ٹھنڈ لگ دی ہے. سارا مکہ بلڈنگاں نے ون سوانیاں، صرف اے دے اتے چادر پائی ہے کہ دوروں پتہ لگ جائے جدے تے گلاب ہے. اے عام کراں ورگا نہیں. قبرستان ویچ ولی دے دربار تے چادر پا کے بندہ ٹردا ہے تے کی کہندا سو جائے. باقی قبرہ عام مومنہ دیا نہیں، اے ولی دی قبر نشانی دوروں. 1000 کتاب اندر پئی ہوئے تے بندہ لبن لگیا 3 گھنٹے لاندہ تے قرآن لبن لگیا سکنڈ لگدا اتے کپڑا ہے. اے اب پہچان والذین، پہلا نکتہ تے میں دیکھتا کی دادیں دیو، والذین آمنوا ولم یہاجروا ما لکم ولایتہم من شیء. اے میرے حبیب جنہ ایمان لے آندہ لیکن ہجرت نہیں کی تھی، تیرے سر تے کوئی ذمہ داری نہیں. پہلا نکتہ ولایت دا معنی ذمہ داری، فیصلہ بادیو. ولی دا معنی ذمہ دار. ولی ہوندہ ہی ہوئے جڑا مریداں دا ایتھے بھی ذمہ دار ہوئے، جنہاں نے ٹوٹے نے تھلے رکھیا جے. ولی ہوندہ ہی ہوئے جڑا مریداں دا ایتھے بھی ذمہ دار ہوئے. آؤ میرا 11ویں والا غوث کہندہ ہے جنہ چر میرا ایک مرید بھی جنت تو باہر رہا، قسم او دی جدے قبضے عبد القادر دی جانے میں جنت جانے ہی نہیں. ولی او جڑا ایتھے بھی ذمہ دار ہوئے، بولیا نہیں تو اوتھے بھی ذمہ دار ہوئے. ذمہ دار اگے ہونا لے کل ولایت للہ الحق. آج اختیار اللہ برحق لئیے. دوجہ نکتہ ہے ولایت دا معنی اختیار، ولی دا معنی با اختیار. نہیں سمجھے، میں کسی پنڈ جی نہیں پڑھیا، بے اختیارہ ولی نہیں ہوتا. جملہ بولنا جے او دا تینو سمجھ آوے تے داد دیں، نہیں تو چپ کر کے بیٹھا نہیں. اوئے والدین ایک لڑکی لاندے نے منڈے دے واس نکاح ہے، اگر اوہی بے اختیارہ ہوئے کار وسدا ہے. بولو وہ جدے لڑ ایک لگی ہے
जे ओ बेख्तियारा होवे ते कर नहीं बसदा जिस फरीद दे लड़ 90 लाख लगे ने। अल्लाह मोहम्मद 4 यार हाजी खाजा कुतुब फरीद हक फरीद क्या फरीद बाख्तियार वली मोकमदीन सरानी 10 साल दी उम्र है कंध ते बैठे ते खेड़ते ने बच्चे ने ना कोलों एक बाबा बाबा ओ लंघिया बाबा रोक के पूछता है पाकां दी औलाद है वली किनू आंदे ने। मेरे ख्याल तो मेरी बोली की समझ नहीं आ रही। ओ वली किनू आंदे ने किन्नी उम्र है 10 साल इंज मार के ना अड्डी कंध नू कह लगा बाबा अगर वली कंध नू कवे ना चल ते कंध टुर पैंदी है कहन दी देर है दीवार टुर पई इंज लत मार के कहा तेनू ते मैं नहीं क्या टुर रुक जिदे आखे जनानी ना लगे सालन ना दूजी वारी पावे ओ कवे मैं ते दाता इको जाया। मेरे ख्याल बोलिया नहीं तू आप वली बेख्तियारा नहीं होता बोलते सी बाख्तियार एक बार बोलेंगे तो चाह सकेगी बा एक पाक मेरिया 6 धियां नहीं अगे ते 7वीं वारी मेरी बीवी फिर हम लई आपने कहा अल्लाह करम करेगा। वो 9 महीने लंघे ना तो उन्हें तौलीए च वलेटिया बच्चा ते आके अब्दुल कादिर जिलानी की झोली च रख के कहने ला फिर कुड़ी जम पई। मैं दुआ कराना आया सी ए फिर लड़की एक ही है तेन इख्तियार दसा वाली दा एन जलाल आके मेरे 11वीं वाले गौसरिया ओए इंजी वलेट के कर लिया जा जाके तौलिया लाई जो चाहना है ए होइए। हाय हाय वाह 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 बोलेगा तो ठीक है मैनू सुना नहीं आउंदियां ना ढोले आउंदे तेन इलम सुनाना कर जाके वेखो ये जो चाहना है बोलेगा तो चस आएगी। वो लपेट के अंज टुरिया जाता है भी ये काकी करम बीबी है करीम बीबी है सलीम बीबी है घर जाके लाया बीबी नहीं बीबा है ये ही विलायत। मेरे ख्याल जिन्होंने चाह सही हो तो बोले सुभान अल्लाह। हबली मिल्लतुन का वली ये यारे सुनी व यारे सुमिन आले याकूब ज़करिया अलैहिस्सलाम दुआ पे मंगते ने ए परवरदिगार मैनू एक वली दे जेड़ा मेरा भी वारस होवे औलादे यकूब दा भी वारस होवे। वली दा माना वारस ना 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 एक मिसाल देना जे तेनू समझ आ जाएगी ना ते चस आ जाएगी चस आएगी। तवज्जो मैं चूंकि 37 साल पढ़ाया इस वास्ते मैनू बड़ा तजर्बा है। ओए तफरीदी लगी घंटी वजन ते आ बस्ता पिया ये लैके ते आ जी ते मैं हुण नहीं आना। मास्टर ने डंडे मारने ने ते मैं चलिया नस गया। दूजे दिन मास्टर ने जिसले हाजरी लाई ओए कल किथे से जी नस गया सी बेटा नसी दा नहीं उन्हें कहने तो कही कोई नहीं। दूजे दिन फिर उन्हें दूजे पीढ़ी च कहता आ किताबा नहीं तो मैं पेशाब का बहाना करके लगा नसन। उन्हें दूजे दिन फिर क्या ओए कल फिर नस गया से जी कन फड़ लिया जी छड़ दे। उन्हें कही जा रोईदारी फड़ा लिया कर। वो तीजे दिन नाल चली फिर नस गया। या तीसरा दिन आया उन्हें कहा फिर नस गया हाथ कर अगे 2-2 डंडे मारे। उन्हें कहा 3-3 मार लिया कर। वो जो 14 दिन नसिया ना जेड़ा आंदा सी नसी दा नहीं हुण आंदा है बस्ता चुक ते नस जा। आवी उदों जदों वारस लैके आई। मैं किन्ना पढ़ रहा है हुण उदों आई जदों बोलेगा तो चस आएगी। आई उदों जदों वारस लैके आई। उन सवेरे डरदा स्कूले नहीं जाता मां दी गया नहीं ओ कोई नहीं गल जाना उन्हें हुण वारस उठिया ओए स्कूल नहीं गया। हुण मां पर्दे पी पाती है। एक बार थोड़ा जा लेट हो गया सी ते उस्ताद ने झिड़किया जरा छड्ड आओ। हुण ये अगे अगे आ चस हुण आउणी आ। वारस अगे गया तो ये मगर मगरे जहाँ स्कूल दाखिल होए यदी क्लास का इम्तिहान टेस्ट लै रहा उस्ताद अद्धिया ने कन्न फड़े ने अद्धिया नूं मारन डे है। हुण वारस आ जांदा पिया ये पिछे खलो गया भी मेरी खैर नहीं। वारस मुड़ के कहंदा क्यों खलोता है आ जा ओए मैं इत्थे ही हां। ओ मैं किन्ना लोग आई पढ़िया ओए
کچھ نہیں ہوتا، میں اتھے ہی ہاں، قیامت دا دن ہوئے گا، نفسی نفسی ہر پاسے نفسی نفسی۔ اوئے اس وقت داتا بول کے کہے گا بندے دا پتر بانو ڈردا کیوں ہے، اسی اتھے ہی ہاں۔ ہائے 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 ہائے، واہ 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 واہ، بولیں جن چاسا یاد کھڑے کرے۔ واہ، اس لیے اللہ حضرت نے کیا سی آج لے ان کی پناہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، علی کل ایمان، نعرہ حیدری۔ ولی کسے کو لو ڈردا نہیں، بڑی مدت تو بعد گل لگا سنا، بڑی مدت تو بعد نہ انہوں خوف نہ انہوں حزن، او دلی دا شہر ولی دا نائے نظام الدین اولیاء، جنہاں نو سمجھا یاد کھڑے کرو۔ جدو میں انڈیا گیا میرا پہلا خطاب نظام الدین اولیاء دے دربار دے سے، اللہ تین بھی لے جائے آگل سن۔ نظام الدین اولیاء محبوب علائی قطب المشائخ چشتیہ خاندان دا چراغ، وقت دا بادشاہ دا نائے شہاب الدین تغلق، وہ اپنے وزیران نو کہیں دے پی ساری دنیا میں سلوٹ مار دیئے، نظام الدین نہیں ہوں دا۔ گور نال گل سننی ہے حضرت صاحب، میں ایدھر نہ تسی اشارے کر دے رہو گے تے تو انہوں بیندے رہن کہ بھی کھورے کی ہو گیا تے تقریر میری ختم ہو جائے گی۔ توجہ، نظام الدین نہیں ہوں دا، انہیں قانون جاری کیتا کہ ہر جمعے والے دن ہر صوفی، ہر بزرگ، ہر مولوی، ہر عالم پہلے دربار آ کے میرا سلام کرے تے پھر جمعہ پڑھائے۔ ایک خبر امیر خسرو لے کے اپنے مرشد نظام الدین کو پہنچے، حضور اے آرڈر ہے، فرمایا جیڑا سر فرید قدمہ جھکیا ہے، او دنیا دے بادشاہ دے قدمہ نہیں جھک سکتا، انہیں کیا مرشد اگر نہ گئے اے سزا دے گا؟ فرمایا کوئی گل نہیں۔ جمعہ قریب آ گیا، دن آ گیا، جمعہ رات دا نظام الدین اولیاء کو امیر خسرو کہہ گیا حضور کل اگر نہ گئے تو اے سزا دے گا اور اسی پریشان ہاں، تو کوئی نہیں گل سویرے ذرا جا کے سلام کر رہا ہے۔ جوش جا کے کہنے لگے گل سن، جاؤ امیر خسرو نصیر الدین چراغ دلی نوی بلا کے لیا، اے دو خلیفے سن نظام الدین اولیاء دے، اور میں انہاں دے مزار تے حاضری دیتی ہے تینہ دے دے، گل بڑی سننا لیا۔ اور نظام الدین اولیاء پریشان سن بھی میرا وقت نیڑے ہونا لے تے میں خلافت دی پگ اے امیر خسرو دے سر تے رکھاں یا نصیر الدین چراغ دلی دے سر تے رکھاں، یہ ٹینشن ہے۔ ادھر واقعہ آ گیا کہ سویرے اگر پہنچے نہ سزا دے گا۔ آپ نے فرمایا آ گیا دو میں موڑ کے، مرشد سویرے جمعہ چڑھنا راجے تے تسی گئے نا یہ تو انہوں قید کر دے گا یا سزا دے گا یا دلی چو کٹ دے گا۔ انج مسکرا کے کہنے لگے پتہ نہیں ہم نکلیں گے یا کوئی اور نکلے گا۔ گل سن چا سائے گی، انج مسکرا کے جلالی چلے دا ولی آکے کہنے لگا جے دومیں زد کر دیو جاؤ بزار ایک تھالی کھیر دی تے ایک دعانا لے کے آؤ۔ اے ہون دومیں ٹور پہنے تے سوچ دے نے پہ مرشد نو کیا پہ سویرے ادھر جانا ہے تے اینا سانو دعانا دے، اے کھیر لین پہ ہی تے ایک ہی چکر ہے، آئے ایک دے آتے ہی کھیر دی تھالی ہے، ایک دیا تھی دعانے مرشد اساں حکم مان لیا لیکن سمجھ نہیں آئی اس راز دی، اسی آنی سویرے دن چڑھنے اگر بادشاہ دی کچہری چولی نہ گیا وہ سزا دے گا، تسی کھیر تے دعانا پہ منگوان دے ہو۔ آپ نے فرمایا جو قطب منار اے دلی دے سنٹرے چھے میں گیا ہوں تھے، قرآن دیا تاں لکھیاں نہیں جی میں منارے پاکستان انج اچھاؤ قطب منار، اس قطب منار دے کول ایک کلندر آمد شاہ وہ سارا دن گارے وچ وڑیا رہندا ہے، ایک کاندھ بناندا رہندا ہے، جو تو شام پیندی تے ٹا دیندا سویرے پھر جڑ جاندا ہے۔ تو اس کلندر دے کول لے جو تو چوک کھیر نصیر الدین چراغ دلی تو چوک دعانا امیر خسرو جاؤ دے کول لے جو
جا آئے او درویش انہوں جا کے گیا ساڑھے مرشد نے بھیجے ہے دعانے دا ملازہ کرنا ہے کھیر تیرا ہدیہ چاس ہے کہ جدو نتیجے تے پہنچے گا یہ ان دو میں وہ کھیر چکی جاندہ ہے وہ دعانا تے دل پیاندہ ہے بھی پیر نے سانو کیڑے کم لیا تے سویرے تے دن چڑھیا تو ادھر کم پاک جانا ہے جان گئے قریب ایک دیوار تے بیٹھ کے کلندر زمانے دا سید احمد شاہ کلندر ایک اٹا پیالندہ جان نظر پئی مار کے چھال کے اندہ آؤ محبوب علائی دے عمری دو سات بسم اللہ آگے قریب کمیں آئے ہو سب تو پہلے کھیر اگے کی تھی امیر خسرو نے حضور اے تو اڈا نظرانہ کھو وہ گارے چوڑیا سی نا تھوپاں جو چکیا تے کھیر چپا کے گارا لا کے نا امیر خسرو نے کہیں دا کھا تینوں سمجھ نہیں آئی انہیں تھلو چکیا گارے دے ایک تھوپا او ملایا کھیرے انج ملا کے کہن لگا خسرو کھا ہون نہ ہاں تے نہ سوچی پہ گئے اے ترک شہزادہ سی پھر نفیس مزاج پھر یہ گارہ ہے اچھا حضور ڈیرے تے جا کے کھا لانگے ادنوں چراغ دلی بولیا ہے مرشد جے مینوں کمیں تے میں جڑ جاں ہائے واہ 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 امیر خسرو پیاندے نے کر جا کے کھا لانگا اے پیاندے انہوں دیو اگر مینوں آکھو میں گارے آلی کھیر کھا جاؤں فرمایا تو کھا لے اون کھائی جاندے نے امیر خسرو ہسی جاندے نے بھی کم لیا گارا کھانڈے ہیں انہیں کہا میں اپنا کم کر لیا ان دعانا دے اینجے تو دعانا دیتا نا کہنے لگے ایدہ کی کرنا ہے ساڑھے مرشد کیا سی ایدہ ملازہ کرنا ہے پوسٹ مارٹم وال کھڑے ہو گئے تھے اٹھ کے کھلو گیا کلندر کہنے لگا توڑا پیر بھی عجیب ہے جنہوں تاج پانا ہوئے آپ پاندہ ہے جنہوں مارنا ہوئے مینوں آندہ ہے تو سمجھے ہی نہیں آئے جنہوں تاج پانا ہوئے آپ پاندہ ہے او جنہی ارتھی اڑانی ہوئے سانو آندہ ہے ایوے غصے دے نال دعانا ماریا کہندے دعانا پھٹ گیا جاؤ دوڑ جاؤ جا کے اپنے پینوں سلام کیا جے تھے انہوں کیا جے کلندر آندہ سی دوویں کم ہو گئے نہیں جنہوں سمجھ آئیو ہاتھ کھڑے کرو جا دوویں کم ان ہسی جاندے نو پہ انہوں مذاق پیڑا اندہ بھی تو کھیر کھا گیا گارا کھا گیا او پہ اندہ دعانا تیرا تروڑ دیتا سمجھ نہیں آئی جائے آئے نے دن چڑھ گیا جا آئے نظام الدین اولیاء کل آپ کل آ کے کہیں نے مرشد اسی کھیر بھی دے آیا تے دعانا بھی دے آیا تے ہونتے مان لو جاؤ فرمایا جانا پہلا اے دسو پہ کھیر کنے کھا دیئے انہوں آج کے کہنے لگا مرشد مینوں دیتی سی میں نہیں کھا دی پیدے میں چکارا ہے ایک کھا گیا فرمایا ترک سلا دیا تو رہ گیا بازی یہ لے گئی بازی یہ لے گئی اور رہ گیا دعانا اجے دعانے دا لفظ بولے ہے تے اے دونوں بندے اگوں ٹورے ہوں دیں انہاں کہا جی زلزلہ آیا جی میں آج آیا پچھال زلزلہ آیا کوٹھا ٹک گیا تے بادشاہ مر گیا جی تینوں سمجھ نہیں آئی اسے ولی کہتے ہیں جو منہ کڈے ایک باری بولے سبحان اللہ چاس آئیے دے ایسے دی گل سنانا ہے بلک دا ایک سید ہے او دیاں 3 بیٹیاں نے تے سید نو زکاة ہے بولے نہیں سید نو زکاة صدقہ خیرات ہے نعرہ رسالہ سید نو زکاة نہیں لگ دی خیرات ہے صدقہ نہیں لگ دا 3 بیٹیاں نے لوکاں نو پوچھ دا ہے خیرات میں نو نہیں لگ دی میں علی دا پتر ہاں رسول دی آلہ کوئی بندہ دسو جڑا میری ویسے مدد کرے صدقہ خیرات نہ ہوئے میں تیاں ویالمہ انہاں کہ دلی چلا جا نظام الدین اولیاء کو 150 کلومیٹر دا سفر پیدل چل کے اے سید سادو تین میں دسنا پیر دی قدر کی ہے تے ولی کی ہے اے آیا دلی آکے بے کے ویندہ پہ لوکی اوٹھاں تے لد کے اناج لئی ہوں دے وہ پکی جاندہ تے لوکی کھائی جاندہ کہیں دا اڈا صحیح ہے تے اے بندہ تگڑا ہے اے مینوں کوئی دے کے کلے گا
شام پئی نظام الدین اولیاء کہندے نے کاکا اُراں میں نہ تو روٹی کھا دیئے نہ تو کوئی سوال کیتا ہے کون ہے کہندہ حضور میں سید ہاں تے آیا بلخ تو تے تین تیاں نے وہ بیانیاں نے تے میں آیا کچھ میری مدد کرو فرمایا یار میں تیرے تو بھی غریب ہاں جنہوں سمجھ آئی ہوتے ہاتھ کھڑا کرو میں تیرے تو بھی غریب ہاں انہیں کہا جی تے اینا لنگر فرمایا جی لنگر میں نہ تے بہ جا کل صبح تو شام تک جنہ آئے گا سارا انہیں کہا بھی چاس آگئی اے تے شام تک منہ دے صاحب نال کنک تے چول ہوں گے جوں سویرے بیٹھا شام تک کچھ نہیں آیا آپ کہنے گے میں تینوں کیا سی نا کہ میں تیرے تو بھی غریب ہاں ہن ناسا پھلا کہندہ جی ٹوٹ جاں فرمایا نہیں کل دی دیہڑی پھر ویکھ لیا سویرے پھر کہندہ شاید آج منگل ہوئے ناگا ہوئے سویرے پھر اڑیک دا رہا سارا دن اڑیک دا رہا پھر کچھ نہیں آیا شام نو کہندہ جی ہون ٹوٹ جاں فرمایا کوئی نہیں گل ایک دن اور ویکھ لیا تریجے دن جدو کچھ نہیں آیا تو کہندہ جی ٹائم ضائع کر دیو میں چلیاں فرمایا تینوں سویرے کچھ دیاں گے رات رو خوش ہو گیا پیران نے کچھ لکا کے رکھے ہے تے سویرے میں دیں گے ہن فیصلہ بادیو دتا کی اے تینوں سنان لگا صبح دن چڑھے ہو جاؤ فجر دی نماز پڑھی حضرت نظام الدین اولیاء کہنے نے بلخی سید کتھے اگے آئے اے اٹھے آئے قریب آیا میں فرمایا اگے آتے نے کچھ دئیے پیریں چ جتی لائی ٹوٹی ہوئی ایک نو 7 گانڈے نے ایک نو 8 نے فرمایا آ لے جا سمجھتے نے بات چاہے گی پہلا سبحان اللہ کر اے ان سوچی پہ آئے اے ٹوٹی ہوئی جوتی 1.5 روپے دی میں تین تیاں بیانیاں نے اے میرے نال مذاق کیتا ہے انہیں بن لئیے صافی تے موڑے تے رکھ کے تے کہیں دا جاما آپ نے کیا جا اے انہیں ناسا پھلا کے بوتھا سجا کے ٹر پیا تے تھوئی دا پی باہر جا کے نا پنڈوں تے جوتی لا کے سوٹ دے آنگا اے چنگا پیرے 1.5 روپے دی جوتی تے تین تیاں بیانیاں نے تے اے دیکھ ٹوریا جہاں 2 منزلہ نکلیا دلی تو باہر اگے ایک سردیاں دی رات سرا آ گئی جا کے مالک نو کہندہ ہے میں سید ہاں تے پیسہ کول کوئی نہیں ہو ایک کمرہ خالی کھول دے میں رات لمحہ پہ جاؤں بسترہ بھی نہیں منگدا منجی بھی نہیں منگدا میں سردی تو بچ جاؤں گا سویرے ٹور جاؤں گا انہیں کہا شاہ جی اے کمرہ کھلا ہے منجی بھی ہے بسترہ بھی ہے ساؤں جو انہیں جوتی کھولی تے گسے نہ تھلے سوڑ دیتی تے آپ لمحہ پہ گیا ادھروں امیر خسرو تجارت دا مال لے کے آ رہے ہون تے گل بنی تو ساں گیا جہاں امیر خسرو شہر دے قریب آئے انج کہن لگ گیا اپنے 70 اونٹ ریشم تے کستوری دے لدے ہوئے نے اپنے ساتھیاں نو کہن لگے او بیلیو ایس شہری جو مینو میرے مرشدی خشبو دی اے شہری جو میں میرے مرشدی خجو آؤں دیئے انہاں کا قبلہ ہنوز دلی دور اسائی تے دلی 27 میل دور ہے فرمایا میرے مگر ٹرے ہو آنج سنگ دے نا اس سے کمرے کو پہنچ گیا جتھے جا گیا وہ کمرہ قریب یہ ان امیر سن 70 اونٹ ریشم دے لدے نے تجارت دے اے سرا دے مالک نو بلاؤ آ گیا یہ تیری سرا ہے جی اے کمرے کون ستا ہے انہیں کہا جی ایک سید غریب وہ ستا ہے وہ جگہ کیا سے نکلیا باہر تے مالک نو بیک کے کہندہ ہے میں غریب ہاں میں نو باہر لگا کڈن اے نواں گاہک آ گیا ہے تیری میں قیامت ال دن نانے کے شکایت لان انہاں نو سمجھ نہیں آ رہی میں کی پڑھ رہا انہیں کیا میں نو غریب سمجھ کے باہر لگا کڈن تے قیامت تولین دے میں تیری اپنے نانے نو شکایت لاواں گا قیامت والے دن ہاتھ جوڑ کے کھلو گیا انہیں کہا گل سن سیدہ میں تینو کڈن نہیں آیا انہوں کوئی تیرے نال کام ہے کی کام یو پائی وہ کہندہ تیرے کمرے وچوں میں مرشد دی خوشبو آؤں دی ہے کی ہے تیرے بول وہ کہندہ کون ہے تیرا مرشد اکھے نظام الدین کہندہ ویکھے ہے جنہوں سمجھ آئی گل دی ہو دے ہاتھ کھڑا کر کہندہ ویکھے نظام الدین 3 دن رہا ایک ٹوٹی ہوئی جتی امیر خسرو کہندہ نے کتنی میرے مرشدی نہ لین
انہیں کہا منجی دے تھلے لمے پہ گئے جتی کڑی صافہ لا کے صاف کی تھی سر تے رکھ کے اتے کپڑا بلیٹ لیا تین وجہ سمجھ نہیں آئی مرشد دی اپنے مرشدین آلین امیر خسرو نے نظام الدین اولیاء دین آلین سر تے رکھ کے اتے کپڑا لبیٹ لیا تے مسکرا کے کہندے نے قیمت 10 ہوئے ایتھے تے چاسے جتھے تو بولیا نہیں کہنے لگے ہوئے دی قیمت 10 او بلخی سیدہ وہ حیران ہے کہندہ بندہ تو چنگا پڑا ہے تے مذاق کرتے ہیں ٹوٹی جتی کون لے گا امیر خسرو کہنے لگے اوئے کاش دلی ہوندی میں مرشد نالین تے جوڑیاں دی پاندہ قیمت گلسان ایس وقت 70 اونٹ ریشم دینے میرے کل او لے لے تے میرے مرشدین آلین دے دے انہیں کہا بندہ چنگا پڑھا دے مذاق کر دیں بھلا کوئی اے ٹوٹی جوتی دے بدلے تے میں بڑا غریب ہوں میں لے لینے نہیں آپ مسکرا کے کہنے لگے لے لے اینج مہار فرائی جا تے جے دلی ہو گیا میں پتہ نہیں تینوں کی دیتا جوتی سر تے رکھ کے کپڑا بیٹھیا مرشدی اے ٹور پہ 3 قدم ٹور کے روکو میں غریب اے شہر ڈاکو لٹیریاں دا جامع نکلیا بار میرے کو 2 لیتر مار کے اونٹ بھی کھو لے گا تے مینوں بھی مارے گا جے دینے یاڑے نوکر نال نے اے بھی دے مینوں پنڈ چھڑ کے آؤں چاس اگے ہونی جد میں نتیجہ دیتا نوکر بھی دے دیتے اپنی سواری بھی دے دیتی سر تے مرشدین آلین او پیری ننگی ٹور پہ امیر خسرو جہاں دلی قریب آئی نظام الدین اولیاء کہنے لگے مریدو اٹھو او خسرو آ رہا استقبال کریے نکلے پار جائے نے دونوں ویکھے نا میرے مرشد پاؤں دے نے تے گوڑیاں پر نے رڑنا شروع کیتا ہون آخری فکرے دی قیمت ہے جدلی میں محنت کی تھی قریب آئے نا تے گالڈا لا کے پوچھ دے نے خسرو 3 سال تو بعد آئے ہیں ساڑھے لی کی لے آئے ہیں 3 سالہ تو بعد آئے کی لے کے اپنے مرشد لئی اتو لایا صافہ نالین کڑی 3 واری چمی چم کے پیریں چ رکھ کے پوائی ہن سمینا انج ویکھ کے کنے دی لئی آ ایس فکرے تے میں نے سواد نہ آیا تے میں اتھوئی ٹوڑ جانا بہادری میری ہوگی کنے دی لئی آ سینہ چوڑا کیتا امیر خسرو نے تے چوڑے ہو کہیں مرشد 70 اونٹ ریشم دے لدے ہوئے 70 نوکرہ سمیت لئیے مسکرا کے کہیں نے لوٹ لیا ہی نا غریب نو واہ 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 بہت بولنا ہونے جنہوں چاہ سائی جڑا جنانی نا سبحان اللہ واہ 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 بہت خوش حاجی سلامت رہے واہ واہ کیا بات ہے کیا بات ہے لوٹ لیا ہی نا غریب نو او جڑی نالین ولی دے بدن نہ لگ جائے او دا مول نہیں ہون 10 ولی دی قیمت کی ہے بولے آنے ولی دی قیمت جڑا 11ویں والے مندر رات کھڑا کرو میرے غوث دا 5ویں نمبر تے پیر ہے غوث دا پیر پھر پیر پھر پیر پھر پیر پھر پیر تے نائے خواجہ معروف کرخی نہیں بولیں گا نہیں چاہ سائے گا میں جڑے ویڑے وڑ گیا تینوں گال اوہی لگا سنا اے 6واں امام علی رضا مشہد والے اے جتھے بہندے اے اپنے امام دی جتی چوکے سر تے رکھ لیندہ تے انج کپڑا بلیڈ کے تے مشک نال پانی چھڑکاندہ اپنی مرشد تے مٹی نہ پوے میرے خیال تو انہوں میریاں گلان دی چاہ سنی آ رہے جنہوں سمجھ آ رہی ہاتھ کھڑے کرو کی نائیں خواجہ معروف کرخی مرشدہ نہ کیے امام علی رضا 8ویں امام سید اے جتھے بیدے نے جوتی لاندے نے تے اینا دی نالین سر تے رکھ کے بلیڈ لیندہ صافہ پانی چھڑکاندہ ہے دریائے دجلہ اچ سیلاب آ گیا جی میں تسی سیلاب ازمایا او دریا ٹوٹیا تے پانی سدھا روک کر لیا زمینداراں دیاں فصلان اینا سوچے اپنی ناکا لگدا نہیں تے چلو آل نبی اولاد علی ہے امام علی رضا او دیکھو لو دعا کرانے ہیں
इमाम नूं कहंदियां दुआ करो ये मुसीबत टले। ये टुर पैने जाए ने इमाम दे डेरे ते, ये अगे पानी पिया छड़कांदा है, ये मारूफ इमाम नूं मिलना बोल बोल के कहंदा है वो आराम कर रहे ने। फिर आया जी ये टुर गए ने, पानी हुण हौली हौली फसलां नूं वड़ गया, ये फिर भजे। और किवें आयो? मारूफ इमाम नूं मिलना है बई वो आराम कर रहे ने, जदों आउणगे उदों मुलाकात हो जाएगी। जदों तीजी वारी पानी मकाना दे नाल लग गया ना, वो फिर आए तो ये कहंदा आराम कर रहे हैं। वो आंदे ने हुण ते फायदा ही कोई नहीं, फिर आऊंगा। आंदा तुहानूं काम की है? ऐ फिक्रे दी समझ आ जाई ते मेरा ख्याल है वली दा पता लग। ओ की काम जे? उन्हें क्या मारूफ दरिया दजला टुट गई, पानी सीधा साडे घरां फसलां चों लंघ के मकाना नूं जुड़ गई। दुआ कराण आया। कहन लगा ये निक्का जा काम ही इमाम दे करने वाला नहीं, मेरे करने वाला है। ओ ये काम इमाम वाला नहीं, मेरे करने वाला है। उन्हें क्यों माशकी एक ही है। फरमाया जाओ दजला नूं जाको मारूफ आंदा है, तेनू मेरे सिर दा वास्ते पीछे हटो। ये टुर पै जाए ना पानी करके पानी टुरिया होंदा। उन्होंने कहते ने ओए दजला तेनू मारूफ आंदा सी, मेरे सिर दा वास्ते पीछे हट जा। पानी उथों ही हटदा हटदा जिथों निकलिया सी दरिया पै के वगन लग पिया। इन्होंने मठियाई का लिया थाल, दूजे दिन सिर ते रखिया जोड़ा ते आए ने भी इमाम नूं जाके नाले शुक्रिया अदा करते हैं भी जनाब साडा काम हो गया, अगे मौला आप बैठे। ओए मठियाई का दी जे? उन्हें आख्या जी तुहाडा मारूफ ना हो गया तो असी रुड़ गया। आपने कहा की गल है? ए हजूर पानी टुटिया सी दरिया दा ते असी ऐसा दुआ करान ते इन्हें क्या भी मेरे सिर दा वास्ते ही। हजूर कमाल हो गई, असी पानू ने कहा ते पानी पिछा हटन लग पिया। इंज वेख के कहंदे ने मारूफ ये तकदीर नाल कदों कदा खेडना शुरू किया जी। हाय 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 वाह वाह। ओए तकदीर नाल कदों दा खेडन लगा है। जुमला सुन, उन्हें क्या मुर्शद जदों दी तेरी जुत्ती सिर ते रखी है तेन हुण समझ आई है कि वलियां दी नालैन ताकत कितनी है। बोलेगा तो समझ आएगी। एक बार फिर क्या सुभान अल्लाह। ये मकामे वलायत खुदा दी कसमें मैं कादरी कोई सदे ना सदे पेड़े च गज के कहना चिश्तियो नक्शबंदियो सोरवर्दियो कोई मेरे मुर्शद वर्गा है ते लियाओ। किसी को अब्दुल कादिर जिलानी बोलो बोलो है मेरे मुर्शद दे जोड़दा ना चिश्तियां कोल ना नक्शबंदियां कोल ना सौर वर्दियां कोल कदमी हादिला रकबत कुल्ले वली जिल्ला। मेरे गौस ने कहा जिन्ना चिर मेरा पैर तौन ते ना आवे वली वली नहीं बनना। नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए हैदरी, अल्लाह मोहम्मद चार यार हाजी ख्वाजा कुतुब फरीद। आ मैं तेन वली की गल सुना ते अपने गौस दे वेड़े पढ़ना गौस थोड़ा जा जरा मिल के पढ़। पीरों का पीर है रोशन जमीर है, गांव बगदाद वाला दूल्हा देखो सबका दस्तगीर है। पीरों का वली आमद जाम। कौन आमद जाम? शेर की सवारी करता है, काले नाग का कोड़ा हाथ ते 40 मुरीद ने नाल जेड़े पिंड च जांदा है ना पुछदा इत्थे कौन है वली। वो आंदे ने जी फलाना है। कहंदा जाओ जाके वली नूं कहो कि साडे पीर नूं आके सलाम कर ते नाले इहदे एक शेर वास्ते गां दा नाश्ता लैके आ, वरना साडा मुर्शद आंदा फकीरी खो लांगा। ए आमद जाम नूं तकदीर घेर के बगदाद ले आई। ए लिया सी हर पिंड जाके रो पान आ गया बगदाद। बगदाद दे टिब्बे ते बह के पुछदा ओए इत्थे केड़ा वली है? एक मुरीद कहंदा इत्थे पीरां दा पीर है।
پیر دستگیری، محبوب رسمانیہ، کندیل نورانیہ، شہباز لامکانیہ، سید عبد القادر جیلانیہ آندا کوئی ہوئے او مرید آندا مرشد کانوراں کر ایتھوں نیواں نیواں ہو کے لنگ جا کدھرے کھوندا کھوندا اپنی نہ کھوا بھئی ہائے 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 واہ واہ جنہوں چاہ سائیو ہاتھ کھڑا کرو واہ انہیں کیا نہیں جاؤ تو مرید جا کے عبد القادر نو گو ساڑھا مرشد کہیں دے آ کے سلام کر تے نالے میرے شیر لی گانا آشتا دے میں نے 6 سال ہو گئے نے میں بغداد پڑھ رہا ہوں غوث دے ممبر تے دعا کر اللہ تیرے بھی نصیب کرے بغداد ہی زیادہ آمین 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 اے 2 چمچے چلے اگے میرے غوث بیٹھے نے مریدان دا چمکٹ ہے آپ درس دے رہے ہیں اے 2 میں آئے اوے توڑے عبد القادر کیڑا ہے وہ مرید کہیں دے نو کون ہو ٹٹ پونجی ہو تسی ساڑھے پیر دا نام کے میں لے آجے ادھر سرکار غوث سمدانی فرمان دے میں آجی تو فکر ہی نہیں سمجھیا میں آجی وہ آدھن اٹھوئے آپ اٹھ کے کھڑے ہو گئے اے خیر ہے انہوں نے کہا ساڑھے مرشد بھیجے ہیں گاں دے شیر لئی تے آ کے سلام کرنی دے فقیری میں تینہیں مثال دینا تھا کہ کلیر ہو جائے ایک سپائی ایتھے فیصلہ آباد دا آ کے کبھی ڈی پی او نو کہو پی آ کے سلوٹ مانی تے پیٹی لو آلاں گا میرے خیال ہوتے تینوں سمجھ آ گئی ہے اے پیان دے گا اس نو کو میں نو آگے سلام کر نہیں تے فقیری کھولا گا سرکار نے کہا بچوں آ گاں بجی ہے یہ بچیاں دے ناشتے دی سی جاؤ لے جاؤ تے اپنے مرشد نو کیا جے کہ عبد القادر آندہ میں بھی ہونے میں بھی ہونا تے آ کے سلام کرو درود پڑھ سرکار ذات صلاۃ والسلام علیہ ہم اپنے آپ کو جن کا فقیر کہتے ہیں زمانے والے ان کو پیران پیر کہتے ہیں نعرہ غوثیہ اے لے کے ٹور پہ گاں آکڑ کے آنجان جی ادھر میرا دھیان کری ایک گاں لے کے نکلے نے درسے چے ایک کتا غوث تے درس ترین سی ہڈیاں کھان آلا انج میرے غوث نے بیک کے کیا بغیر تھے وہ گاں لے کے ٹور گیا تو اجے بھی بیٹھا ہے تو نلین پہ اندر تینو غوث دا کتا لگا مخان ہے ایک کتا بولیا مرشد ایک باری چھٹی دے شیر جانے تیرا کتا جانے سرکار نے گیا جاؤ اگے اگے او 2 میں ملنگ درویش آمد جام دے ایک گاں لے کے پہ جاندے نے مگر میرے غوث دا کتا آمد جام نے دوروں بیکھیا تے اوڑا مریض سے ان کے نہ رہا تھوکلا کے ماریا تماچا ڈران ڈیاس ہے اور ساڑھی چال کون چلے آؤ بیکھ اور گاں پیا مدیا تے انہیں کہ مرشد ایک ہور مار لے گاں نظر آئیا جڑا پیچھے ٹوریا ہوں دے وہ کتا نہیں نظر آیا انہیں کہا میرے کول شیر ہے ایک کتا ہے انہیں کہا تماشا بیک ایک باری آ لین آگی گاں انہیں گاں شیر دے واڑے چماڑی پہلے بھی موج کرتے ناشتہ کر ادھر شیر نے پنجا چکے ہے ادھر کتا چھال مار کے بیچ آیا شیر آندہ اوے کتا آندہ کیا ہوئے جاندہ نہیں میں نو وہ آندہ بڑا جاننا تو ٹٹ پونجیا شیر ہے لیکن تینوں نہیں پتا میں ہاں کتا پر غوث دام ہاں میں کتا پر یار میالے دا جام ماریا جامپ ایتھوں گلے نو پہ گیا شیر دے نو کرڑ 2 منٹاں تو بعد شیر تھلے انہیں رسا پایا موئی تے گاں لے کے ٹوٹ پیا آج کھڑے گئے نعرہ غوثیہ 5 نعرے 5 تنی 1.25 لاکھ نعرہ حیدری یعنی ٹوٹ پیا اوڑا مریض سی نا جنہوں چپیڑ پئی سی وہ کہندے مرشد ہون سنا مرشد ہون سنا وہ کہندہ دفع کروئے کتے نو دفع کروئے شیر نو خسمہ دا سیر کا ہے وہ میری اپنی پھٹی پوچی گئی جو کچھ میرے کول ولایت فنزار سارے ختم ہو گئے وہ کوئی گردہ سے انہیں کیا آل نبی تے اولادی علی عبد القادر اے صافہ گالج پالے تے گوڑیاں پر نے رڑ دا آیا نا ایک واری بغداد مرشد نو جا کے کہو میں پھول گیا جڑی خوشی ہے وہ بھی دے گا
تے تینوں اپنے کولوں بھی دے گا. اے ہی لجپال ولیاں دے تاجدار. ہون تک تینوں کہانیاں سناتا رہا. ہون ایک مسئلہ کر لئیے بہت ضروری. تفسیر مظہری لکھن والے قاضی ثناء اللہ پانی پتی کئیاں دون وضو ٹوٹن گے جڑے تیرے کول مولوی بیٹھے نا کیا ذرا الرٹ رہا جائے. قاضی ثناء اللہ پانی پتی او لکھتا ہے کہ جنہ چر علی پیدا نہیں ہویا. ہون میں لگاؤں بیڑا بدل علی کل ایمان بڑیا بڑیا بلڈنگاں دے لکھے صفائی نصف ایمان ہے. اے بھی تھنے لکھ چھڑو صفائی تے نصف ایمان. مولا علی کل ایمان ہے نارا حیدری. توجہ قاضی ثناء اللہ پانی پتی لکھ دے نہیں تفسیر مدری میں جنگل چنی فیصل آباد پڑھ رہا ہوں. کہیں دے نے آدم تو لگ کے عیسیٰ علیہ السلام تک جننے 1.25 لاکھ نبی ہوئے نے اجے علی جمعیاں نہیں. اینا دیا امتاں وچوں جیڑا بھی ولی بنے ہیں علی دی روح کولوں خیرات مانگ کے ولی بنے. واہ تو او کھڑا کرے گا جڑا علی دا نوکر ہے. جڑا کھڑیا مولویوں نے کیا ہاتھ کھڑا کرنا ہے. اوئے جڑا دنیا آن تو پہلے ولی بنایا آگے کی کرے گا. جا علی ماشاءاللہ کی حال ہے جی. خوش آمدید جناب. بڑی طبیعت شریف دیکھ لو. ہن میں یہ کو جوان تے نہیں نا یہ کو ہوں تو ایک بیاہ اور کر لینا میں تو اگلی کو تانگا ادھا ہی ہے. توجہ میرے حال دھیان کر جڑا میں جملہ بیان کر رہا بس 15 منٹ باقی رہ گیا ٹائم دا اور میرا بیٹا اظہر آ گیا انشاءاللہ تو انہوں محسوس کرے گا. لیکن غور نہ سن. اے آدم تو لگ کے عیسیٰ علیہ السلام تک جیڑا بھی ولی بنے ہیں نا دی امت چھے او کیے جی چل جی خوش آمدید ہو گیا جناب. لیا میں کہہ دینا لو جی عذر برادران نو خوش آمدید ساتھ بسم اللہ جی آئین ہن خوش ہو گیا تو ٹھنڈ بہ گئی. ہاں جی ہاں میں تے آپ وہ میرا بچہ ہے. ہاں جی کوئی دوجہ لانے جی کوئی تریجہ ہار بھی لے جا کر. کیا بات ہے تیری بھائی. توجہ جا علی دنیا چاہے تے پھر فاطمہ تے علی دا کار اے ولی بنان دی فیکٹری بن گیا. خدا دا واسطہ جی اے ویکھ تینوں کسے تیری ماں دا واسطے ٹر جا گیٹ آؤٹ. ہار چکیا ہوندا سکھو کدی آندی بھجیا ہوندا کدی آندی بھجا ہوندا. توجہ میں بڑا نخرے والا خطیب ہاں تے تینوں نکات دین دیا ہوں تو گالی ساری پلا دیتی ہے. جہاں علی ٹر گئے اے دستار آئی ہے حسن دے سر دے. تینوں پتا حسن کی نوان دینے ایک فکرہ بولا امام حسن دی شان دا. اوہ بندہ مر جائے تے او دی شکل پیلی ہو جاندی ہے رنگ بدل جاندہ ہے حسن ختم ہو جاندہ ہے. موت بھی جس کا حسن نہ بدل سکے اسے حسن کہتے ہیں. نہیں ایک جملہ ہو رہی امام حسن دی شان دا میں آپ انہوں ڈک لانگا لیکن سن تو 2.5 سال دی عمر ہے تے مولا علی آئے نے کارے تے آندے نے فاطمہ میں 10 آئی تیرے بابے تے وہی کیڑی آئی ہے. بی بی آندھی بسم اللہ کران روٹی کھاؤ میں نو پہلے ہی پتہ ہے فرمایا فاطمہ میرے تو پہلے تے کو کارا آیا نہیں تینوں کون دس گیا. فرمایا 2.5 سال دا حسن. آپ فرمانے نے بھئیاں لگ پیا سنا لیا کل صحیح چونکہ میں 6 سال جا رہا ہوں علی دا کار ویک کے آیا ہون تے زیر تعمیر ہو لیکن گل سن دوجے دن امام حسن کے مسجد نانے دی گوچ بہ گئے وہی دے اثار شروع ہوئے. حضرت علی لک کے بہ گئے جدوں رسول نے وہی سناتی نا تے حضرت علی جلدی جلدی کار آکے کہ پلر دولے لک کے بہ گئے کہنے لگے دسنا نہیں. امام حسن آئے آکے ماں دی گوچ بہ گئے
میرا لال آئی تیرے نانے تے کیڑی بئی آئی اٹھ کے نعرہ لایا جے جسواد آج کیڑی آئی ہے حسن امام لگ پہ بئی سنان تے زبان اڑ جان جی بندہ تھتھا نہیں ہوندہ تھتھے آ جان دی منہ چم کیا کہ میرا پتر اگے تے تیری زبان کدی نہیں تھتھی آئی فرمایا اگے کدی ابے نے لوک کے سنیا بھی تے نہیں نا جڑا 2.5 سال وہی سنائے اسے امام حسن کہتے 7 سال امام حسین جدے پیچھے ہاتھ بن کے نماز پڑھن انہوں حسن آدھے ایک باری پھر بول یار گل ذہن چاہ گئی نہیں سن اے امام حسن ایتھوں لگ کے نا ایتھوں تک میرے تے تیرے رسول دی شبیہ سن شکل مصطفیٰ آپ نے مدینے چلان کرتا کل میں عمرہ کرن جانا ہے تے جنوں چاہے نا علی دے پتر نال جاندہ تیار ہو کے آجو دوجہ دن 300 صحابہ آ گئے کوڑیاں تے چڑھ کے فرمایا جانا اللہ دے کار ہے تے چڑھنا کوڑیاں تے نہیں پیدل اور آپ اپنے چہرے تے گل میں بڑے آرام نہ سنانی اینجے نقاب رکھ دے سن تاکہ حسن دی چال امام نے چہرے تے نقاب پایا 300 صحابہ نال نے اے علی تے بطول دا لال مکے آیا تیان میرا رکھ میں قیامت لگا پن جان قدم فاطمہ دے لال نے اندر رکھے ہے تے منہ تو نقاب لایا کعبے دا طواف روک گیا حجر اسود دے بوسے روک گئے صفا مروہ دی دوڑ تے صحیح روک گئی عربی گرد کٹھے ہو کے کہندے نے سبحان اللہ جملہ سنی سبحان اللہ رسول دی جوانی ایک باری پھر مکے آ گئی آپ منکر دی سے نہیں بیٹھ جڑے اجے تک ہاتھ نہیں جھک دے پھر آ گئی 4 چفیرے سبحان اللہ درمیان چسن کھڑے نے 11 بندے کنعان دے جتھے یوسف علیہ السلام جمعے نے ان یوسف علیہ السلام دا حسن دنیا نو پتہ ہے اے اٹھاں دے بیٹھے نے اے حج کرن لی آئے حج ڈاچیاں اوے ایتھے کیے لوکاں کے ایک سونا بندہ ہے تے انہوں ویک کے لنیا سمان پاندر چھاڑ پرا یوسف تو بعد سونا کون ہے عربی آندے نے ویک ہوتے صحیح جنہوں نبی دی آل نال پیارے ہو نال چلے آجے او ویکھو او چھڑو پرا کتانا ایدیا ہننا جنہوں ویک کے عورتہ نے ہاتھ کٹ لے ایدو زیادہ حسن کدہ ہو سکتا انہوں نے کیا ویک ہوتے صحیح وہ کہنے نے اچھا پرا ہٹو انہوں نے انہوں 11 دی نظر پہ یہ حسن دے چہرے تھے ہون میں دیکھنے بھی کیڑا داد ہے ویدیا سار کی کتا ہے ازر پہلے انہاں سجدہ کیتا قابل منہ کر کے اللہ تے پھر انگلی چوک کے کہیں دینے جدوں عورتوں انگلیاں کٹ رہی ہیں سن انہوں کتھے لکایا سج ہائے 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 واہ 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 بہت خوب شاہ جی بہت خوب جدوں عورتاں انگلیاں کٹ رہی ہیں سن مصر دیاں انہوں کتھے اسے حسن کہتے ہیں تو بولے نہیں یار چاس لیا چاس اسے نہیں میں چاس نہیں بولے اسے حسن کہتے ہیں جڑا حسین دا بھی امام ہوئے اسے حسن کہتے ہیں اسے حسن اے حسن لکھیا ہوئے نا اسے زیر زبر نہ ہوئے کوئی انہوں حسن پڑھے گا کوئی انہوں حسن پڑھے گا آہا کوئی حسن پڑھے گا کوئی حسن پڑھے گا اے ہے مقام حسن علی تو بعد اے پاک گئی امام حسن دے سر تے جا امام حسن ٹور گئے تے کربلا والے دے سر تے نال چلی کربلا والے گئے زین العابدین دے سر تے امام زین العابدین گئے اے امام باقر دے سر تے امام باقر گئے جعفر صادق دے سر تے اے گئے موسیٰ کاظم دے سر تے اے گئے امام مشہد والا علی رضا اے دے سر تے اے گئے
امام تقی الجواد دے سر تے، ایک ہے امام علی نقی الہادی دے سر تے، ایک ہے 11واں امام حسن عسکری. ایتھے آ کے بریک لگ گئی. آپ نے اپنا مسلح لپیٹیا، مور اتے رکھی، فرمایا گھر والے ہو انہوں سنبھال کے رکھو، اڈیک دے جایا جے، اڈیک دے جایا جے، اڈیک دے جایا جے. 5ویں صدی ہجری بغداد ایک کاکا پیدا، او 5ویں صدی ہجری بغداد ایک کاکا پیدا ہوئے گا، نہ ہوئے گا عبد القادر. اے انہوں دے آجے ہن قیامت تک جیڑا بھی ولی بنے گا میرے غوث دی جتی چم کے بنے گا. نعرہ غوثیہ، نعرہ غوثیہ. چاسائی گل اگے جڑی میں لکائی ہے، جہاں قیامت دے قریب 12واں امام مہدی آئے گا. یار ایک فکرہ لگا بولن، چونکہ کل میرا موضوع جڑا ہے نا جتھے میں آخری خطاب کرنا ہے روزیاں تو پہلے، او دا موضوع ہی امام مہدی ہے. ایک جملہ بولا، امام جعفر صادق بیٹھے نے تے ایک بندے نے امام مہدی دا نام لیا، آپ اٹھ کے کھڑے ہو گئے، پھر نہ لیا پھر کھڑے ہو گئے، پھر نہ لیا پھر کھڑے ہو گئے. مسکرا کے کہندے نے تو قیامت تک لیندہ رہے. جملہ لگا بولن، کون ہے مہدی؟ کیونکہ زندگی کدی سٹیجاں تے پڑھیا نہیں گیا، لیکن فکرہ تین دساں ذمہ داری لال. جہاں امام مہدی کعبے وچ قدم رکھے گا، دستار رسول دی نہیں میں موجز لگوں گا پڑھ، دستار رسول دی، انگوٹھی سلیمان نبی دی، سوٹا موسیٰ علیہ السلام دا، کمر بند بطول دا، تلوار علی دی. نہیں اگوں میں اتھے نہیں آؤں لگا جے تیرے سمجھ نہ آئی. دستار مہدی دے سر تے رسول دی. ایک نمبر 2 ہاتھے جو مندری سلیمان علیہ السلام دی، کمرج پٹکا فاطمہ تو زہرا دا، سوٹا حضرت موسیٰ علیہ السلام دا آسا. ہون جے تو 50 جائے تے تیرا حوصلہ ہے. آج جڑیاں ٹوپیاں چاہی تھے نہ لین دا نقش لانا ہے نہ رسول دے جوڑیاں دا، اے مہدی دے پیریں چ ہون گے. ہائے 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 واہ واہ واہ. میں پیڑی پڑھ رہا ہوں، او میرے نبی دے جوڑے جڑے چم کے سر تے رکھنا ہے، اے 12ویں امام دے پیریں چ ہون گے. ہاتھے چنڈا آئے گا رسول دا، جہاں کعبے دے اندر رکھے گا نا قدم تے کعبے دیا کنداں بول کے کہیں گیا السلام علیک یا خلیفۃ اللہ، او اللہ دے خلیفے. ہن 50 جائیں فکرہ ہے مظہر تیرے عذر تیرے واسطے. سجے ہاتھ میں پیڑے چکا دینا، جبرائیل علیہ السلام لباس بشری تلوار لے کے کھلون گے. کھبے ہاتھ میکائیل آ کے تلوار لے کے کھلوئے گا، جدے 2 سپاہیاں دے نا جبریل تے میکائیل ہوئے. اے تے علی دا 11واں پتر ہے، علی کی ہوئے. ہائے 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 واہ واہ واہ. تمام دوست بیٹھ جائیں یار، میرے کی ہو گیا پیچھے؟ کیا مہربانی بات نہیں کریں، بیٹھ جائیں. ہاں جی، مہدی تو وڈا پیر کیڑا وے؟ حسین تو وڈا پیر کیڑا ہے؟ علی تو وڈا پیر. نعرہ حیدری، حیدری. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. بہت بہت یہ بات ہے، بہت سبحان اللہ سبحان اللہ. ماشاءاللہ آج کی یا علی یا علی یا علی یا علی. ماشاءاللہ سبحان اللہ. ٹھیک ہے ماشاءاللہ آج کی
ٹھیک ہے دوستان من، آج کی متبرک نورانی محفل پاک میں